جے جگ اندر سکھ چاہنا دسا عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہوئے راضی اس حال اندر تو ہی جی لیا کر اچھا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانو سی لیا کر جے تینو سکون دی لوڑ ہوئے پیر ماں دے تو کے پی لیا کر اور جاواں صدقے میں ماں دے نامی اتوں ماں آکھیاں سینے چ ٹھنڈ پیندی جدو نال محبت ماں کہیے لگدا منہ وچ جویں کھنڈ پیندی جڑا ماں نو کرے نہ کنڈ یارو اودی کدے وی بھجے نہیں کنڈ پیندی ماں دا جڑا وی بے ادب ہووے پسروری اونوں دعا جہاناں چ پھڈ پیندی اس واسطے میرے بھائیو والدین دی عزت کرو گے تو تھوڑی اولاد بولو بولو جس ٹوپے دیو گے اس ٹوپے لینا بھی پینا گے یہ مت سوچو تو ابے نو گالاں کڈے تے تیری اولاد پلنگ تے بٹھا کے تینوں روٹی کھوائے بلکہ ہی پاڑ چھڑے نبی پاک فرماندے نے کیڑی نے اپنے دوویں ہاتھ چکے نے اللہ دے سامنے کیڑی نے تسی ہاتھ ویندے ہو کیڑی دے ہاتھ ویکھے جے بولو تے صحیح اگے پیر نو پوچھ لو بھی کیڑی دے ہاتھ کیویں دے اللہ دے نبی فرماندے نے کیڑی نے دوویں ہاتھ چکے نے تے کی کہہ رہی ہے اللہم انی خلق من خلقک اللہ میں تیری مخلوق وچوں مخلوق ہاں اللہ می پا دے تیرے نبی سلیمان تے او دے یاراں نو بارش دیاں لوڑاں پے گئیاں ایسرا کر کے دعا کر دیں تو نبی سلیمان بھی پہنچ گئے انہاں کیڑی دی گل نو سن لیا ہے تے قرآن کی اندر فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا نبی سلیمان کیڑی دی گل سن کے مسکرا بھی پے تے ہس بھی پے تے گل سن لے سرکاری والیا نبی سلیمان ہس پے بدل آسمان تو وس پے تے نبی سلیمان تے او دے ساتھی نس پے کیوں جی آئی صاحب نس پے تے قرآن کی آندہ جی پیا اگلی گل بھی سننا لیجئے تو ہاں کہنا ہے نبی سلیمان دا واقعہ کتے لہندہ جے تے نبی سلیمان کی اندے نے وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ اگے کی وَعَلَى وَالِدَيَّ اللہ میں او تیرا شکر کیویں ادا کراں جیڑی نعمت تو میرے تے کیتی ہے تے میرے والدین تے کیتی ہے اور نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ 40 سالہ تو اتے ہو جائے نا انہوں یہ دعا کرنی چاہیے اپنے والدین واسطے دعا پڑھنی چاہیے اللہ میں کیویں تیری نعمت دا شکریہ ادا کران جیڑی تو میرے والدین تے کیتی ہے تے میرے تے کیتی ہے سبحان اللہ آؤ ایک نبی نہ اور ملاقات کرا یہ دا نا ہے حضرت یحییٰ علیہ السلام قرآن آندہ یا یحییٰ خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیہ وحنانا من لدنا وزکاة وکانا تقیہ اگے کیے وَبَرَّمْ بِوَالِدَيْهِ نبی یحییٰ بھی اپنے والدین نہ نیکی کرن والے تے ایک نبی اور جے جدا باپ کوئی نہیں ماں ہے تے اپنی ماں دا دودھ پہ پیندے نے تے فرمایا اے مریم پریشان نہ ہو جدوں تینوں بکواس کرن تیرے خلاف تے چپ دا روزہ تو رکھ لئی دے دودھ پیندے عیسیٰ نو میں بلا دیاں گا چپ دا روزہ نبی بی بی مریم نے چپ دا روزہ رکھیا تے دودھ پیندہ بچہ بول پیا اسی بھوک دا رکھاں گے قیامت نو رب سچا بول پیا الصوم لی وانا اجزی بھی یہ دا روزہ میرے واسطے وے میرے فرشتیوں تھوڑی جا کلمہ ٹوٹ جان گیا سیائیاں مک جان گیا لیکن تو ہی روزے دا اجر نہیں لکھ سکتے دا روزے دا اجر میں رب خود ہی دیا سبحان اللہ ہون نبی عیسیٰ علیہ السلام فرمایا عیسیٰ دودھ باج پیوی پہی رو انہاں نے بھی گل کر لے تے نبی عیسیٰ کی آمد نے قال انی
عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. آگے کیا وبرا بوالدتی. نبی عیسیٰ بھی اپنی ماں نا نیکی کرن والے، حضرت یحییٰ بھی والدین نا نیکی کرن والے. ہن ایک نبی ہو رہے دا نام ہے نبی یوسف علیہ السلام. سٹن والے کتھے سٹے ہیں تے کڈن والے نے ڈونگے کھواں چو کڈ کے تے مصر دے تخت دا بادشاہ بنا چھڑے. ہن بھائیاں نو پتہ ہوندا کہ ڈونگے کھوج ڈگیا تخت لبنا انہاں سارے چھال مار دینی. اس نہیں ہے نا. پر پتر نبی دے، پوتے نبی دے، پڑپوتے نبی دے، علم غیب نہیں. یوسف نو ڈنگا جنہ ڈونگا سٹنے پے انہیں انہیں ہی اچھا بادشاہ بن جائے. اللہ وقت آیا جدو ماں باپ بھی آئے، سارے پرا آئے تے ماں باپ نو کتھے بٹھایا؟ اور بولو تو صحیح. ایتھے تھانے ایک بچہ سپاہی لگا ہوئے نا تو دا پیو ٹر جے ملنے واسطے انہیں پاٹے پوٹے کپڑے پائے نال دے اندر کہو نہیں اے پاٹھی رکھے ہے بغیرت آدمی نا. وہ چولے تو تھانے کی سپاہی لگیا تے پیو نو پاٹھی کہنے. ادھر وہ ہے مصر دا بادشاہ تے ماں باپ آئے نے تو کتھے بٹھائے نے وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا. ماں باپ نو تخت تے بٹھا دیتا ہے بھی نبی نے ہے بھی بادشاہ نے، پر اپنی نبوت نہیں ویکھی، اپنی بادشاہی نہیں ویکھی تے ماں باپ نو اپنے تخت تے بٹھا دیتا ہے. پتہ یہ چلیا سرکاری والیوں پتر نبی بھی ہوئے، بادشاہ بھی ہوئے، حکمران بھی ہوئے، عالم بھی ہوئے، خطیب بھی ہوئے، ادیب بھی ہوئے، محدث بھی ہوئے، مجدد بھی ہوئے، پرائم منسٹر بھی ہوئے، چیف منسٹر بھی ہوئے، پر ماں باپ دی جتی دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکتا. آؤ نبی علیہ السلام دی احادیث سنا دیا. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا ماں پیو تائیں جڑکی نائی، ماں پیو تائیں جڑکی نائی تے اف نہ کری مولے. ماں پیو جس دم حکم سناون تے بیٹا جلد قبولے. اور ماں پیو تائیں جڑکی نائی دبکا مول نہ ماری. اور کر کے خدمت تابعداری تے دل انہاں دا تھاری. یہ ویلا ایکو واری ہونے نہیں برت ماں باپ نہیں لبنا ہے ٹر گئے نہیں تو انہوں نے پوچھو جنہ دے ٹر گئے. اللہ جنہ دے ماپے چلے گئے انہوں نے قبرہ دے کروڑا رحمتہ نازل فرما. نبی علیہ السلام نے ایک نسخہ دسیا جیڑا بندہ ماں باپ دا خدمت گزارے اللہ او دی دعا ردی نہیں کر دے. توجہ ہے جنا سارے جیڑا ماں باپ دا خدمت نوجوانوں تو یہ بھی سن لو جیڑا بندہ ماں باپ دا خدمت گزارے وہ جدوں بھی دعا کردہ ہے اللہ او دی دعا نو رد وہ مستجاب الدعوات ہوندا ہے. جیڑا بندہ ماں باپ دی خدمت کردا ہے نا وہ مستجاب ہوتا. یہ بیان دلیل کی ہے آقا فرماتے ہیں عمر مکے چلنا ہے جی اللہ رسول چلنا فرمایا تے کرم دا ویس آئے گا او دے کو دعا کرائیں اللہ او دی دعا رد نہیں کر دے. او دی دعا رد نہیں کر دے. کیوں نہیں کر دے؟ فرمایا عمر وہ اپنی ماں دا بڑا خدمت گزار ماں دا بڑا خدمت گزار. ہن اگے جڑی میں گل دسنا چاہنا وہ بھی بڑی پیار نہ سننا لیجئے اور بڑی عظیم بات جے. توجہ ہے جے نا سارے میرے وال ویکھو
ایک وقت تو بھی آیا جب اویس نے کہا کہ اللہ رسول ہن اخیر ہو گئی ہے، میں تھوڑی زیارت کرنا چاہنا تے صحابی رسول بننا چاہنا، تے آقا کی فرماندے نے اویس تیری ماں زندہ ہے؟ جی اللہ رسول زندہ ہے۔ فرمایا اپنی بڈھی ماں دی خدمت کر، تیری میری ملاقات جنت کے دروازے پہ ہو جائے گی۔ تھانوں پتہ ہے صحابیت دا منصب کیڈا اونچا ہے؟ آقا نے فرمایا سی عمر نو دی عبادت ایک پلڑے چ تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ عمر نو، حضرت نو دی عمر کتنی 1750 سال، یعنی 1750 سال دیا نمازاں ایک پلڑے تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے۔ تے آقا نے کی فرمایا صحابیت دے منصب نالوں ماں دی خدمت اعلی ہے، کہ تو ماں دی خدمت کر، تیری میری ملاقات جنت دے دروازے تے ہو جائے۔ تو ہن ساڈا کی حال ہے؟ بول دے نہیں، کبھی ماں نو پوچھا جائے، پیو نو پوچھا جائے، بولو تو صحیح۔ جیسے کلے پیو نے 5 پتر 6 پتر پالے نے، یہ 6 پتر مل کے ایک ابا نہیں پال سکتے۔ اس طرح ہے کہ نہیں؟ بولو تو صحیح۔ جدوں پیو کر لیا ہوندا ہی مٹھیائی پھل، ادو اگو وانڈی لتاں نو جفے مار دے آندے ابا میرا ہے، دوجا آندا سی میرا ہے، تیسرا آندا سی میرا ہے۔ ہن ابا دوائی واسطے پیسے منگدا ہے، ایک دوسرے نو آندے نے ابا تیرا ہے، وہ آندا تیرا ہے، وہ آندا تیرا ہے، ہن میرا کہن واسطے تیار ہی کوئی نہیں۔ ماں اگر کوئی منگ لے تے ماں واسطے سوٹ کوئی نہیں، بیوی واسطے 20,000 دے لہنگے بھی لے آندا ہے۔ تے جگہ دے پیر فرماندے نے قرب قیامت کی ہوئے گا، وَأَطَاعَ الرَّجُلُ امْرَأَتَهُ وَكَأُمَّا، بندے اپنیاں بیویاں دے تابع دار بن جان گے تے ماں دی نافرمانی ہوئے گی۔ اور آقا فرماندے نے وعدنا صدیقہ واقصابہ، باپ نو دور کیتا جائے گا، یاراں نو قریب کیتا جائے گا، یاراں نہ تکے کباب روسٹ چرگے مرغے بھی ہوٹلاں چڑھائے گا، یاراں نو سوٹ لے کے بھی دے گا، جتیاں لے کے بھی دے گا، پیو دوائی واسطے پیسے منگے گا، آکھے گا ابا ہے ہی کوئی نہیں۔ نظر مار لو ہاں کنے کو لوگ نے جنہیں ماں باپ دے خدمت گزار۔ اب پرسوں چوتھ میں ایک واقعہ ویکھیا کہ باپ 35 سال سعودی عرب چ رہا ہے، انہیں 35 سال کمائی کر کے اپنے بچے نو MBBS ڈاکٹر بنایا، 2 بیٹیاں نے 2 بیٹیاں نو ماسٹر کروایا۔ باپ 35 سال تو بعد آیا پاکستان، وہ اکاؤنٹ کوئی 60-70 لاکھ روپیہ سی۔ باپ نو کدے کیا دے ابا سانو پیسے، انہیں کیا پتر تھوڑے ہی نے، بیٹے نو کیا تیرے نہ نہیں، مینوں دے میں گڈی لینی۔ باپ نے انکار کیتا ہے تے دوواں بیٹیاں تے بیٹے نے باپ نو پھڑ کے کٹیا۔ آسمان نہیں پھٹتا، باپ دی دعا نو عرش دا رب بھی رد نہیں کرتا، اور باپ دی دعا تے اللہ دے درمیان کوئی پردہ نہیں۔ باپ دی بد دعا بھی رائے گا نہیں جاندی، دعا بھی رائے گا نہیں جاندی، اور باپ دی رضا دے وچ اللہ دی رضا ہے۔ یہ گل یاد رکھ لو، اگر زمین تے باپ ناراض ہے، نوجوانوں گل دھیان نہ سنو، صحیح ترغیب و ترہیب بابو حقوق الوالدین علامہ البانی نے وہ دے اندر اس حدیث نو نقل کیتا ہے، سکے والا حدیث ہے، کوئی ذوف نہیں، جس انسان تے نوجوان تے وہ دا باپ ناراض ہے، وہ تہجد پڑھے، نمازہ پڑھے، حج کرے، عمرے کرے، اگر وہ دا پیو راضی نہیں، اللہ دے من تیرے حج عمرے عبادات دی لوڑ ہی تھوڑی۔ جب تک تیرا بڑھا پیو تیرے راضی نہیں ہوئے گا، میں تیری کوئی نیکی قابل قبول کرنی نہیں۔ اس واسطے سے باپ نے راضی کر۔ نبی علیہ السلام نے فرمایا نا 3 بندے ڈائریکٹ جنتی نے۔ پہلا بندہ کیڑا ہے؟ نوجوان دنیا تو فوت ہو گیا ہے، او دی قبر دے کنارے تے کھلو کے او دا پیو آندا ہے اللہ میں اے دے تے راضی ہاں، فرمایا ڈائریکٹ ہی جنت چلا جائے۔ تے دوسرا بندہ کیڑا ہے؟ دوسرا لوگوں او بی بی جڑی دنیا تو فوت ہو گئی ہے،
او دا خامد او دی قبر دے کنارے تے کھلو کے آندا ہے اللہ میں اے دے تے راضی ہاں اللہ اس عورت نو ڈائریکٹ جنت عطا کر دین گے تے تیسرا او ملازم او نوکر او غلام جڑا دنیا تو چلا گیا او دا آقا ہوندا اللہ میں دے تے راضی ہاں اللہ انہوں بھی ڈائریکٹ جنت دے دے آگے آئیے علامہ صاحبی نے نا باب حقوق الوالدین سے روایت آنی بڑی اخیر روایت راوی نے حضرت عبداللہ بن عباس مرفوع حدیث ہے پوچھا گیا صحاب الاعراف کون نے سورہ اعراف ہے نا قرآن اعراف کنوں کیا جاندہ ہے اچھی جگہ جنت تے جہنم دے درمیان چھ ٹیلہ جنہوں اعراف کیا جاندہ ہے کچھ لوگ اس ٹیلے دے اٹھے ہوں گے نہ جنت سے جا سکیں گے نہ جہنم سے حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں کون لوگ نے خارجو الی الجہاد بغیر رضائی آبائہم و امہاتہم جڑے ماں باپ دی اجازت تو بغیر جہاد واسطے نکلے ہون گے حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں یہ چیز انہاں نو جنت نہیں جان دے تے جیڑی انہاں اللہ دے راہ چ شہادت لئی ہوئے گی او انہاں نو جہنم چ نہیں جان دے یقضی اللہ امرا انہاں دا معاملہ اللہ دے سپرد ہے رب جویں چاہے دا انہاں دا فیصلہ کرے حضرت جہمہ رضی اللہ تعالیٰ عنہ آئے نا اللہ رسول میں جہاد تے جانا چاہنا صحیح بخاری فرمایا ماں زندہ ہی اللہ رسول فرمایا جا ماں دی خدمت کر جہاد دا ثواب اللہ عطا کر دے ایک روایت ہوندی ہے ایک صحابی نے 3 دفعہ آگے پوچھا اللہ رسول میں جہاد تے ماں زندہ ہی جی زندہ ماں دی خدمت کر پھر آیا تھوڑی دیر کے بعد اللہ رسول جہاد تے جانا ہے اور ماں زندہ ہی اللہ رسول زندہ ہے فرمایا ماں دی خدمت کر جہاد تیسری دفعہ پھر آیا اللہ رسول جہاد تے جان دی اجازت دے دیو آقا فرماتے ہیں ماں زندہ ہی آندہ اللہ رسول جی زندہ ہے تو فرمایا پھر بار بار کیا ہونا ہے جب تک تیری ماں زندہ ہے وہ دی خدمت کردہ رہا اللہ تینو جہاد دا ثواب عطا کر دے رہا اور دیکھو اس تو اچھا عمل بھی ہے لیکن ایک گل سن لو جس ٹوپے دینا جنا اس ٹوپے لینا بھی میں کل نہ ایک کتاب پہ پڑھنا سا بڑی کمال دی گل ایک لی مثال دی تھی ماں ایک اپنے پتر نو کہنے لگی کہ پتر میرا قرضہ لا دے انہیں کہا ماں تیرا کنا کو قرضہ ہے فرمایا پتر میرا قرض دے دے گل سننا لیجئے انہیں کہا ماں قرض کنا ہوا 10 کنا قرض ہی روز یعنی تو میرا سر کھانی کنا سونا چاہیے رہی چاندی چاہیے رہی پیسہ چاہیے رہی کنا فرمایا نہ پتر سونا چاہیے نہ چاندی چاہیے نہ مینو کوئی چیز چاہیے نہ دولت چاہیے صرف ایک رات تیری چاہیے تو ایک رات میرے کول سونا ہے اماں رات سونا قرض لگ جائے گا انہیں کیا ہاں لگ جائے گا ٹھیک ہے ماں دے کول آن کے پتر سو گیا تھوڑی دیر ہوئی نا ماں دیے پتر پانی دے پیا پتر نے جا کے اچھا ماں اب میں حاضر ماں نے گلاس پانی آندا ماں نے تھوڑا جا پانی پیتا جتھے پتر ستا ہی نہ اتنے باقی روڑ چھڑیا گل نہیں سمجھ آئی باقی اتنے روڑ دیتا فرمایا پتر سو جا امائے کی کیتا ہی بستر گلا کر دیتا ہی نہیں پتر سو جا کو نہیں ماں نیندر نہیں منو آنی نہیں پتر کچھ نہیں ہوتا پانی نڑیا نا سو جا پتر لمحہ پہ گیا نیند نہ آئے تھوڑی دیر گزری پتر پانی دا گلاس سے پھڑی پھر پتر آندا اچھا ماں لے ہونا پانی دا گلاس لے تھوڑا جا پیتا پھر اتھے ہی روڑ چھڑیا جڑی زکھی جگہ جی اتھے روڑ چھڑیا ماں یہ کی کرنی ہے تھوڑا جا پانی پینی ہے باقی بسترے سے روڑی جانی ہے گندا کری اینو گلا کری جانی فرمایا پتر یہ چنگا قرض لان دے کی ہویا کچھ نہیں ہویا سو جا پتر لمحہ پہ گیا تھوڑی دیر گزری پھر ماں دی پتر پانی دے دئی ماں پتر پانی لین گیا نالے 3 4 گلاں کیتیاں اکھ گیا سی نا پانی لیا کے دیتا ہے ماں نے پھر تھوڑا جا پانی پیتا ہے تے باقی پھر بستر تے روڑ دیتا ہے کہندا ماں تیرا دماغ ٹھیک ہے پانی تھوڑا جا پینی ہے باقی روڑی جانی نے پتر سو جا سوائے تھے کٹا سارا بسترا گلا کر چھڑیا چنگا قرض لین دیا جان نو میری نو کھا چھڑے انہیں گلا سنائیاں چنگیاں اچھا میں پتر ماں چلا مینوں کو نہیں پتا تو اخیر کر چھڑیے تنگ کرنے والی ماں دی پتر نال گل سن ماں نے نیڑے کر کے نا ایک منہ تے دتی ہاں دی یہ گل سن جدوں تو چھوٹا ہونا سا
یہ تے پانی صاف ہے، تے صاف پانی نہ تیرا بستر گلا ہویا ہے تے تو گندگی نہ بستر گلا کرنا سے، تے میں تینوں چک کے نا گلی جگہ تو سکی جگہ تے پا دینی ہاں تے تیری گند والی جگہ تے خود سونی سا، پھر تو بستر گلا کرنا سے، پھر میں تینوں چک کے تے اپنے سینے تے پا لینی سا، کدی تو دودھ مانگنا سا، کدی پانی مانگنا سا تے کدی رونا سا، تے ساری رات چک کے میں تینوں سینے نہ لا کے تے ویڑے چی چل دی رہنی سا، تے آج پانی نہ بستر گلا ہویا ہے تے تو تنگ پہ گیا ہے، تو کنے سالہ تک بسترے گند پیشاب دے نال گلے کردہ رہے ہیں تے میں تنگ نہیں سا پئی، جا ٹر جا پوری کائنات بھی کٹھی کر لے، تو ماں دا قرض اتار سکدا ہی نہیں۔ جے جگ اندر سکھ چاہنا دساں عمل میں کر تو کی لیا کر، جس حال اندر ماں ہوئے راضی اسے حال اندر تو ہی جی لیا کر، اچھا بولنا ماں تو بول بیٹھی، ماں سامنے لبانو سی لیا کر، جے تینو سکون دی لوڑ ہوئے پیر ماں دے تو کے پی لیا کر، اور جاواں صدقے میں ماں دے نامی اتوں، ماں آکھیاں سینے چ ٹھنڈ پیندی، جدو نال محبت ماں کہیے لگدا منہ وچ جویں کھنڈ پیندی، جڑا ماں نو کرے نہ کنڈ یارو اودی کدے وی پجے نہیں کنڈ پیندی، ماں دا جیڑا وی بے ادب ہووے پسروری اونوں دعا جہاناں چ پھڈ پیندی۔ اس واسطے میرے بھائیو والدین دی عزت کرو گے تو تھوڑی اولاد بولو بولو جس ٹوپے دیو گے اس ٹوپے لینا بھی پینا جے، یہ مت سوچو تو ابے نو گالاں کڈے تے تیری اولاد پلنگ تے بٹھا کے تینوں روٹی کھوائے ملکہ ہی پاڑ چھڑے۔ ساڈے سامنے آل دا واقعہ، ایک بندے نے اپنے پیو نو چک لیا تے لگا نہر چ سٹن، تے پیو آندا پتر اگے کر کے سوٹے تھے اپنا پیو روڑیا، اچھا ابا یہ تھے اپنا ابا سٹیا ہے، ہاں جی، تو کہنے لگا پھر ابا میں تینوں ایتھے سٹیا تے میرے جمن والے مینوں ایتھے سٹن گے، تے لہذا تو میرے نال ہی ہن چل تینوں میں سٹنا نہیں، کیونکہ مینوں اپنی بھی اگوں نظر آن رہی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام پیغمبر سن تے باپ مشرک سی، تے ساری زندگی یا باتی یا باتی یا باتی یا باتی، یہ مانا کہ ابا جی باپ مشرک وہ تو کر کے بھی ہے ابا جی، اوے ابا نہیں کیا، یہ بھی باپ نے کیا نا لارجمنک وہجرنی ملیا، پتر میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا، تو نے کوئی نہیں کہا چنگا پھر خصماں نو کھا نہیں دینا ہی سے، بلکہ باپ کی آندہ قال سلام علیک، ابا جی سلامتی ہوئے سلامتی ہوئے، سا استغفر لک ربی، میں تھوڑے واسطے رب دے کولوں بخششی منگاں گا۔ ایک وقت وہ آیا ہے مشرک باپ نو ابا جی آکھیا ہے تے ادھر پتر 9 سال دا ہے، او میرے پترا میں تینوں اللہ دے رستے ہی ذبح پیا کرنا وا، اللہ دے راہ چ ذبح پیا کرنا، مینوں 3 دن ہوئے نے خواب آ رہی ہے، تے پتر کی آندا یا ابت فعل ما تؤمر، ابا جی جویں رب نے کہا اوویں ہی کر گزرو، یا ابت فعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین، ابا جی جویں اللہ نے کہا وہی کر گزرو، لے کے آئے گھر، حاجرہ نو کہا انہوں کنگی وادے سرما پا دے، چھری تے رسا لیا تے چل پینے میدان میں نایا دی طرف، تے ادھروں شیطان آیا، حاجرہ پتہ لگئی ابراہیم کتھے گیا ہے کتھے گیا ہے، پتر نو چھری پھیرن لے گیا ہے، گل کوئی عقل دی کر، کدی پیوواں نے بھی پتراں نو چھریاں پھیریاں نے، تے اماں جی حاجرہ آندیاں نے، کوئی گل عقل دی کر، وہ کو آندا ہے ابراہیم آندا ہے منو اللہ نے کہا ہے، تے حاجرہ میں تیری استقامت تو بھی جگ وار دیاں،
آندیاں نے ایک بیٹے دی جگہ جے کر ہوون لاکھ ہزاراں میں او بھی حکم الہی کارل ایک ایک کر کے واراں معراج پہنچے باپ بیٹا سامنے کھڑے نے ابراہیم کو آندا ہے کی لگا ابراہیم کر بڑھے وارے لاٹھی ملی بھی توڑن لگے ابراہیم نے 7 کنکر مارے بسم اللہ اللہ اکبر پڑھ کے جمرہ اولا تے پھر 7 وسطی تے 7 سغرا تے تینا جگہ تے مارے عرش تو آواز آئی ابراہیم تیریاں کنکریاں انیاں پسند آئیاں نے میں انہاں کنکریاں نو حج دا حصہ بنا چھڑیا ہن باپ تے بیٹا سامنے پتر باپ نو بیٹا کی آندا ابا جی تسی وڈیرے ہو تھوڑی عمر وڈیری ہے تھوڑے کو چھری نہیں پھرے گی میریاں لتاں چنگی طرح بن لو تے چھری نو تیز کر لو پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متا وڈے نہ کائی ہوئے تکلیف میرے تائیں دجی وصیت بنو لتاں باہاں بھی میریاں زبا دے ویلے طرفا 4 چفیریاں خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہواں بے ادباں وچوں نائی تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے تھوڑے ہتھی ہن موت آونی میری ہے صبر کمایو رکھیو وڈی دلیری ہے صبر بغیر چارہ نہیں چوتھی وصیت حضرت بھولنا جاونا چوتھی وصیت حضرت بھولنا جاونا میرا سلام میری مانو پچاونا آن کے چھتی ٹور چلے پرونا خدمت دا موقع ملیا نہیں پنجویں وصیت حضرت کرم کماویو لہو بنا کرتا میری مانو پچاویو صبر کماوے اے نصیحت فرماویو صبر بغیر چارہ نہیں چھویں وصیت میرے ہانی میرے نال سن کھیل دے پھر دے سا کٹھے جیوے پھول نے رویل دے آن گے گھر ساڑے پیل دے تکلیف ہوئے گی اما تائی 7ویں وصیت پوچھن بچہ کتھے گوایائی آکھیوں میں او دے کول چھڑ آیائی جو تیتھوں تے میتھوں چنگا رکھے گا سایائی ضائع کرے گا ہرگز نہیں میرے بھائی 7 وصیتاں سنیا چھری رکھ دیتی چھری پھر دی نہیں اللہ کیوں نہیں پھر دی فرمایا خلیل چھری کہہ رہی ہے خلیل تیری مننا کہ رب جلیل دی مننا انہیں منع کر دیتا اللہ کیوں فرمایا دی پشتو آمینہ دا لال محمد پیدا کرنا ہے صلی اللہ علیہ وسلم وہ یارو جدو بڑھے باپ مشرک دی بھی خدمت کیتی جائے نا پھر اللہ کو اسماعیل پیدا کردہ ہے جڑے اپنے گردن دے اتے چھریاں بھی پھرا نہیں دینے سی نہیں کر دے اس واسطے اپنے والدین دی عزت توقیر احترام کرو اور انہاں دیا دعاواں حاصل کرو وہ انسان بڑے ہی خوش نصیب ہے جدہ والدین زندہ نے وہ دے واسطے 2 دروازے کھلے نے ماں باپ 2 ہی دروازے نے دعاواں دے ماں دے قدمہ تھلے جنت ہے تو جنت دا درویانہ دروازہ تیرا باپ ہے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے نماز دا ٹائم ہو گیا